السلام علیکم ناظرین۔ ناظرین، امید کردا سارے بھائی ٹھیک ہون گے۔ دوستو، اج دی ساڈی گل کرنا دا مقصد ہے کہ اللہ دا نور جتنا ودھاؤ اتنا ودھسی۔ پرانے وقتاں دا بڑا سبق آموز اور بڑا دلفریب واقعہ جناب عالی تہاڈی خدمت وچ پیش کردے ہاں، سن کے جانا۔ جناب، اک دفعہ دی گل ہے کہ راولپنڈی پاکستان دا جو کہ سب توں مشہور و معروف اور سب توں وڈا شہر ہے، اوہدے وچ اک پنڈ دے بندے آن، انہاں کھولی کہ دودھ دہی والی ڈیری۔ دودھ دہی والی ڈیری انہاں جناب عالی کھولی تے واہ واہ عرصہ لگ گیا۔ انہاں دے پنڈ دے بندے نے انہاں مگر لا کے جنا، سانوں کماں تے لے جاؤ، سانوں کم لواؤ، ایہہ کرو، اوہ کرو۔ اخیری نا جٹ بلادری دا اک چنگا ترکھڑا جیہا چھوہر، جو کہ پہلوں وی پردیس کٹ کے آیا بھائی، اوہ جناب عالی انہاں کول ٹر گیا۔ 6-7 مہینے ہو گئے تے انہاں کول کم کردا رہیا۔ بیسیکلی اوہدے نال دے اک ہور چھوہر آہی، اوہدے نال ہی پنڈ دا، دوئے رل کے بڑا ہوشیار ہو گئے۔ قدرتی نائکاں اک واری آکھیا، انہاں دے اک واری قدماں تے پیر چیک کریے کہ بھلا کیہو جہی صورتحال انہاں دی، کیہ کردے نے، کیہو جہی یعنی کہ پرفارمنس انہاں دی۔ اوہ جناب عالی نائک وگ کے لگے آئے۔ انہاں کی چھابا کہ پتہ نہیں کیہ الماری وچوں کوئی، انہاں دی رہائش تے گئے نا۔ انہاں فرض ہے جی رجسٹر نہیں پیا وا۔ اوہ تاں ایں کر کے نا، ایں ڈٹھا نا، تھلے پیسہ ہی پیسہ۔ اینج ہو کہ تھلے فرش نال نا فلانے جی بارش نہیں ہوندی، پیسہ ہی پیسہ۔ جنا کدا؟ جنا میں زندگی تک اتنا اپنے ڈیری وچ پیسہ نہیں ویکھیا جتنا انہاں دو چھوہراں اپنے کول رکھیا۔ اوئے، شاماں کو انہاں نوں بلا لینا۔ اے اتنا پیسہ کدوں لیا اوئے؟ اے کدا کردے ہو؟ جنا تہاڈے کولوں لیا، جیہڑا اسی زندگی اپنی پوری اتنا پیسہ ویکھ ہی کوئی نہیں، تسی پئے آہدے ہو با۔ پیسہ تہاڈے کولوں لیا، اسی تاں تہاڈی 10-12 ہزار تنخواہ رکھی، کدوں لیندے کدوں؟ جیہڑا سارا اسی تہاڈے ملازم آں، تہاڈے وچوں ہی کڈھدے آں، لو جی۔ او جناب ہویا انج کہ انہاں چٹی پا لئی انہاں۔ جنا چٹی پائی ہے تاں انہاں جنا چھڈنا تاں آیا۔ پہلے دسنے پیسے لے کے۔ ہن گل آ تے نہیں با کہ سچیاں تے مکدی آ۔ او جناب عالی سیانا جیہا چھوہر جیہڑا پنڈ والا ہے نا، او بولیا، جنا دودھ دا نا ساڈا کم۔ اے اللہ دا نور آ، جتنا ودھاؤ اتنا ودھسی۔ جتنا پانی پاؤ، فرض ہے نا، او جنہاں دیندے ہن 5 کلو دودھ، تے اوہدا بھاویں 20 کلو بنا کے ٹھوکی ہو، تو مڑ کیوں نہ یورو اتھا بن گیا۔ اللہ دا نور جتنا ودھاؤ اتنا ودھسی۔